نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله وبحمده۔ صحیح بخاری دے اندر روایت موجود ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وہ بیان کردے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جیڑا آدمی سبحان اللہ و بحمدہ نو ایک دن دے اندر 100 مرتبہ پڑھے گا، اللہ پاک اس بندے دے سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون گے، اللہ پاک سارے معاف کر دے گا۔ میرے بھائیو 24 گھنٹیاں دے اندر صرف 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ پڑھن دی وجہ دے نال آدمی دے سمندر دی جھگ دے برابر گناہ معاف ہو رہا ہے۔ اے اگر ایک پمپ چلے تے میرے بھائیو اس پانی دی کتنی جھگ ہوندی جے، ایک ٹوبل چل دے ان دی کتنی جھگ ہوندی جے، ایک نہر دے اندر کتنی جھگ ہوئے گی اور ایک دریا دے اندر کنی جھگ ہوئے گی، تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا سمندر دی جھگ دے برابر گناہ معاف ہون گے۔ جیڑا آدمی چاہتا ہے نا، جیڑا میرا بھائی چاہتا ہے کہ اللہ پاک میرے کسے نہ کسے بہانے دے نال اللہ میرے گناہاں نو معاف کر دے وے، تے میرے بھائیو پھر او آدمی ایک دن دے اندر 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ پڑھے۔ تے جیڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ پاک میرے رزق اندر برکتاں ڈال دے وے، اللہ پاک میرے رزق اندر برکتاں تے رحمتاں نازل کر دے وے، تے میرے بھائیو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ سبحان اللہ و بحمدہ نو کثرت دے نال پڑھدا جے، بہت زیادہ پڑھدا جے، اللہ پاک اس بندے واسطے اپنیاں رحمتاں تے اپنیاں برکتاں دے سب دروازے کھول دیندے جے۔ اے میرے بھائیو سبحان اللہ و بحمدہ پڑھن دی وجہ نال آدمی دے رزق اندر برکت ہو رہی جے۔ اج دے دور اندر میرے بھائیو تویتاں دے اندر کوئی برکت نہیں۔ بعض لوگ کہندے نے لو جی فلاں تویز اپنی جیب دے اندر رکھو گے نا تہاڈے بٹوے دے اندر پیسے ختم نہیں ہون گے، بازو نال بنو گے تہاڈی تہاڑی زیادہ لگے گی۔ میرے بھائیو انہاں لوگاں نے گمراہ کر دیتا جے عوام نو، تویزاں دے اندر برکت نہیں جے، کڑیاں چھلیاں دھاگیاں دے اندر برکت نہیں جے۔ جے اگر برکت چاہندے ہو تے میرے آقا علیہ السلام دا فرمان سنو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ سبحان اللہ و بحمدہ پڑھے گا اللہ پاک اس بندے دے مال اندر بھی برکت کر دے گا، اللہ پاک اس آدمی دے گھراں دے اندر بھی، اللہ پاک اس آدمی دی دکان اندر بھی برکتاں تے رحمتاں نازل فرما دیں گے۔ اس واسطے میرے بھائیو سبحان اللہ و بحمدہ نو کثرت نال پڑھن دی وجہ دے نال سمندر دی جھگ دے برابر گناہ بھی معاف ہو رہے نے، اور اے سبحان اللہ و بحمدہ پڑھن دی وجہ دے نال میرے بھائیو اللہ پاک دیاں رحمتاں، اللہ پاک دیاں برکتاں بھی نازل ہو رہی نے۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو سبحان اللہ و بحمدہ نو کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔